آج ارادہ کر لویے رمضان المبارک آئے گا کثرت درود و سلام پڑھاں گے 5 ٹائم دی نماز پڑھاں گے روزہ اللہ دی رضا واسطے رکھاں گے روزہ اللہ دی رضا واسطے کھولاں گے جھوٹ نہیں بولاں گے نہیں آواز کٹ گئی ہے یہ باری آواز کٹ گئی ہے جھوٹ نہیں بولاں گے غیبت نہیں کراں گے کٹ نہیں تولاں گے تو ملاوٹ نہیں کراں گے نفل پڑھاں گے درود پڑھاں گے نمازاں پڑھاں گے جناب والی صلاۃ و تسبیح پڑھاں گے لوگاں نال میٹھے بول بولاں گے لوگاں نو جناب والی پیار نال بلاواں گے کسے دا دل نہیں دکھاواں گے کسے دا دل نہیں توڑاں گے روزہ رکھاں گے بھی اودی رضا واسطے کھولاں گے بھی اودی رضا واسطے معافی کثرت دے نال منگاں گے بخشش کثرت دے نال منگاں گے رحمت کثرت دے نال منگاں گے خدا دی قسم کملی والے دا وسیلہ دے کے منگاں گے ایدار رشی منگاں گے ادھر آواز آئے گی یار دا وسیلہ دیتا ہے جو بھی منگیا